पामाल हो रही हैं नबी की निशानियां। ऐ मौत दो घड़ी जरा हाथ रोक ले, जैनब से सुन रही है सकीना कहानियां। मुझे समय तशरीफ रखें। हमारी जाकिर दुनिया का बहुत ही खूबसूरत नाम अब्बास रजा झंडवी साहब मेंबर पे मौजूद है, जिक्र मोहम्मद और आले मोहम्मद बयान करेंगे। तमाम हजरात से इल्तमास है कि अपनी अपनी जगह पे तशरीफ के 12 और 13 रजब की दरमियानी रात इसी बारगाह में जश्न नजूल वारस काबा हो रहा है, जिसमें पीर सैयद फराज हैदर काजमी साहब, सैयद सजाद हैदर बुखारी अब चकशुमारी, अलामा गुलाम बाकर मंजूर साहब और भी शख्सियात पढ़ेंगे। 8 मई को बरोज इतवार हैदरी रोड इमाम बारगाह हैदरिया गुजरांवाला में मजलस से अजा होगी, जिसमें सैयद रियाज हुसैन शाह सभा फरतवाल, सैयद जुरियत इमरान शराजी, सैयद इकबाल हुसैन शाह साहब, सैयद आमर अब्बास रुबानी और भी बहुत सारी शख्सियात इंशाल्लाह जिक्र मोहम्मद और आले मोहम्मद बयान करेंगी। 3 जून को सालाना मजलस से अजा नारवाली गुजरात में जो होती है इंशाल्लाह होगी, जिसमें किबलाली नासर हुसैनी, हाफिज तसद्दक हुसैन साहब, सैयद इमरान हैदर काजमी, सैयद अता हुसैन काजमी, सैयद इकबाल हुसैन शाह साहब, हाजी नासर अब्बास रोहतक, हबीब रजा हैदरी, इमदाद हुसैन अबू जरी साहब, गुलाम अब्बास सदफी और भी शख्सियात इंशाल्लाह जिक्र मोहम्मद और आले मोहम्मद बयान करेंगी। गुजारिश है तमाम हज़रात से कि नमाज विलायत को बाजमात अदा करके अपनी तख्लीक के मकसद को पूरा करें और सवाब दरायन हासिल करें। तो मौजूद समय आज की इस नमाज का अगला सजदा अदा करने के लिए हमारी जाकिर दुनिया का बहुत ही खूबसूरत नाम कारियल कसायद जनाब जाकिर अब्बास रजा झंडवी साहब आफ लाहौर और इंशाल्लाह उनके बाद नफीस व जाकिरी जनाब पीर सैयद सजाद अदर बुखारी साहब आप चकशुमारी मिंबर पर हाजिर होके अपनी नमाज का अपनी इस्तेताद के मुताबिक सजदा अदा करेंगे। जनाब अब्बास रजा झंडवी साहब आफ लाहौर। इल्तमास दुआ बराए हुज्जत खुदा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा कुन वलीयकल हुज्जत इब्न अल हसन सलावातुक अलैहि व अला आबाइहि फी हाज़िहि साअति व फी कुल्लि साअति मिन साअति लैल व नहार वलियम व हाफिज़म व काइदम व नासिरम व दलीलम व आइनन हत्ता तुस्किनहु अर्ज़क़ा तौअन व तुमत्तियहु फीहा तवीला। या रब्बा मोहम्मद वाले मोहम्मद सल्ले अला मोहम्मद वाले मोहम्मद वाजल फरजहुम कायम आले मोहम्मद। अल्लाहुम्मा सल्ले अला मोहम्मद वाले मोहम्मद सलवात सारे हजरात बुलंद आवाज ना जाकरी दुनिया का बहुत बड़ा नाम साड़ी जीडी रोड का बहुत बड़ा थम शहबाज़े पाकिस्तान सच्चा ते सुच्चा शहबाज़े पाकिस्तान साजिद रुकन साहब मालक इन्हों का साया साढ़े सर ते सलामत रखना। चलो वारस कौन मकान तुहानू सानू अरशां दे रंग लावण मालिक बानी आन दी तौफीकात दे विच इज़ाफा फरमावण। जितने अज़ादार दूर नजदीक तो टुर के आयो जिक्र मोहम्मद वाले मोहम्मद दा सदका मालिक मैं समेत साढ़े सारियां दी झोलियां पुर करके टोरन अपनी अपनी दुआवां दी कबूलियत दे वास्ते बावाज़े बुलंद सलवात पढ़ो आले मोहम्मद। बा मुश्तबा शाह जी सारे बेहतर जान दे मेरी बानी दी हैसियत है तो अगर तुहाडा दिल होवे ते पिछले साल ही बानी थोड़ा पढ़िया सी। क्यों बाबा जी क्यों जी नौकरी करन जनाब दी। बिस्मिल्लाह
ایک سلوات سارے حضرات بلند آواز نہ پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ تدات ہے صلوات ال الحمدللہ رب العالمین. عاقبت للمتقین والجنۃ للمومنین. بلند صلوات السلام سلام اللہ. بسم اللہ کرا جی مالک تو کسی کا موت آج نہ کرے. اشرف الانبیاء والمرسلین نبی دی ذات بلند تر صلوات السلام بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا حیدری واہ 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 بسم اللہ کرا. تانوں لگا میں تو لگ گیا جیندے رہو. چلو تہاڈی محبت نو سلام ہے جناب. ادھے نال لڑنا نہیں ادھے نال پیار کرنا ٹھیک ہے نا. تہاڈی محبت نو سلام ہے. ہاں جی میں اگے ہی اتھے گیا وا. چلو سونی توجہ ہو گئی. السلام بابا جنی واری آنکھیں انجی آوا جنہ دہلی امام اتو جواب دیو اتو حاضری. بسم اللہ کرا تو والسلام علی. تو آخیا مل گیا الہی آمین. سارے آمین آخو جی. میرا گلا گلا پتر جوڑی ہونی چاہیے نا جی. تو والسلام علی
من کان نبیا آدم بین الماء و تین لارای حیدری دل اس کا جی میں سن دے پے عظیم تحفہ دین لگا سادات غیر سادات قبلہ دل اس کا مقابل کی طرف بڑھتا تھا گجرات والے او کہندا افسر عباس زیدی صاحب دے چار سطر دل اس کا مقابل کی طرف بڑھتا تھا اور جوش عقیدت کا اسے چڑھتا تھا چپ کر گئے ہو میرے تے سوال کر سکتے ہو چھنڈوی دسات اسی کہنو جوش چڑھتا ہے جوش عقیدت کا اسے جماندرو گنگا بھی سامنے لے آؤ بھی علی علی کرے گا جوش عقیدت کا اسے چڑھتا تھا کدو چڑھتا ہی غور کرے آئے عرض کرے جب سامنے لکھ لکھ بسم اللہ کرا بانی ہومن دا حق ادا کراں گا جی جدو رج ہو گئی ادو ممبر چھڈاں گا ٹھیک ہے جی دوویں بارے کٹھے جناب دل اس کا میں سد کے جاواں میری تھوڑی جی رہ گئی ہے یہ جڑے پیچھے یہ نہیں بولے جی تسی بھی بول پو تو ساری لے جائے گی میری سر چاہو تو دیکھو میرے پاس دل اس کا مقابل کی طرف بڑھتا تھا اور جوش عقیدت کا اسے چڑھتا تھا ایتھے ٹھنڈ پینی ہے جوش عقیدت کا اسے چڑھتا تھا عرض کر دیں جب سامنے علی کے قرآن ارے معلوم نہیں کون کسے پڑھتا تھا مالک تو اعتراضی عمر جی امام زمانہ انہاں ہتھاں نوں کسے دا محتاج نہ کرن جی تسی بھی غدیر دی سنت ادا کرو جنہاں ہن تک ہاتھ نہیں چایا حیدری سارے کلندر سد کے جاوا جانا دل آ کے جی حیدری جڑا ستا انہوں جگا لو انہوں دسو نجف دے والی دا ذکر شروع ہو گیا ہے چلو انہوں جگا لئیے علی کی ولا کا چمن کھل رہا ہے علی والے سارے ادھر آ رہے ہیں نا صحیح بسم اللہ کرا جنہ دل لا کے اچھا جی اچھا جی گوگا سیٹ ادھر آواز آ رہی ہے نا خرض نیوا ہو گیا جی اچھا کر لیے جی بنتا ہے ہوئی لیکن اتائی بھی تو اچھا جی تسی بھی راضی ہوئے ہو جی
حیدر کدھر آ رہے ہاتھ بلا حیدری صدقے جاوا میں بسم اللہ بسم اللہ کرا الحمدللہ میری خوشبختی میں بسم اللہ کرا کروڑ کروڑ بسم اللہ کرا اچھا جی بسم اللہ پانچ ٹور پہ تھوڑی عزت کی قسم ہے پانچ ٹورے پنجا دے نال وہ بھی ٹور پیا ان پنجا نو بناون والا بھی ٹریا صدقے جاواں غور کریا ہے حسین اکا دلے دادار بیٹھے ہو زندگی دا پتہ کوئی نہیں لطف لینا شیر دا جی عبد المسیح آ کے بڑا پادری بہت زیادہ عمر رسیدہ آئی اتنا زیادہ عمر رسیدہ ہو گئی کہ اے جڑے ابرو ہیں نا یہ اکھاں دے سامنے آئے گجرات والے تو ساتھ مسلمان جو نہیں سی میرے بابا کی مار میں جس کے قدم ہیں انہیں ڈھانپنے مرتضیٰ آ رہے ہیں میں صدقے جاواں جی میں بسم اللہ کراں جی صدقے جاواں بڑی روحانیت ہے جی تسا حق ادا کیتا ہے عقیدے نو سلام ہے نا جی پاک سین اس ٹائم خصوصی عطا کر دین جدو یہو جا ماحول بنے بال کا گلو منگیا کرو چونکہ ذکر دے مالک آ جان دین وارث آ جان دین اگر اجازت دو تے منو اور پاسے نہ پھرو میں آلے پڑھنا چاہنا پاک سین تو نو سلامت رکھن اجازت دیو اس تو اگلی گل کرنا چاہنا ایک گل سن لئی قوم اشتیاق پیدا ہویا اکٹھے ہو گئے درمیان دے وچ عبد المسیح آ کے بڑا پادری پاپ قوم دے کیا دیے سارا دل پیا کردا ہے سارا دل پیا کردا ہے کہ نہ بادشاہ دی شان سانو ہور سنا یہو جے مرشد بنا کہ غیر مذہب لوگ بھی تیرے مالک دی شان سنن واسطے سکھ دے راواں سر جاؤ تو دیکھو میرے پاس میں شیر پڑھن لگا ساری زندگی گجرات والے داد دیو داد تھوڑی ہے تھوڑا نوکر ہون دے محبت دے نال گل وڈی کرن لگا عقیدے والے لوگ ہو سر جاؤ گل کیڑی آکھی اس کی میں بھائی یہ انجیل سے میں نے تحقیق کی ہے انہوں نے ہی انسان کی تخلیق کی ہے بولنا سب کے جاوا جی بسم اللہ کرا مالک تھوڑے عقیدے کی محافظت فرماو بسم اللہ کرا مل کے حیدری جڑے بچے چپ کر گئے یہ بھی سننا چاہیے میری آواز ہی نہیں سنی چاہیے ادب سننا چاہیے
ادیب اعظم دا دربار ہے. میں شیر مکمل پیا کردا. میرا وعدہ ہے چٹیاں ڈاڑیاں والے بزرگ وی نوکر دے حق دے وچ دعا ضرور کر سن. گل کیڑی آکھی یہ انجیل سے میں نے تحقیق کی ہے انہوں نے ہی خود کو بچا لو خدا کے مزاج آشنا آ رہے ہیں. بسم اللہ کرا جی تہاڈے عقیدے نو سلام ہے جناب. صدقے جاوا خدا کے مزاج آشنا. اوئے ہوئے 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 بسم اللہ کرا. ڈاکٹر صاحب تہاڈے عقیدے نو سلام ہے. میرے بادشاہ تہانوں کسے کمینے دا محتاج نہ کرن, تہانوں نظر نہ لگے. سر چاؤ تے ویکھو میرے پاسے میدان معاشر, معاشر تو لائن لگی ہے جی, معاشر تو لائن ٹری ہے, قطار ٹری ہے. ادھر نہ ویکھو میرے پاسے ویکھو, معاشر تو قطار ٹریے تے رائےوند جا کے تے مکیے. سمجھ نہیں آئی تو بابا جی اچھا جناب نوکرا سچا نا ممبر ہے. ڈائری میں حال نہیں ویکھی مگر باوے ہوراں دا حکم ہے 20 مئی بروز جمعہ بشرط زندگی جی میں نوکری کراں گا. چپ کر کے نہ آواں جیندے رہو. صدقے جاواں امام زمانہ تو سارے نوں سلامت رکھن, مالک کسے کمینے دا محتاج نہ کرن. او کافی دیر نہ ڈاکٹر صاحب بابا جی کافی دیر نہ وچ بندے کھلوتے رہے تے وچ بندے کالی طبیعت دے وی ہے سن. کالی طبیعت سمجھ دے جنا اکثر اتائی کالی طبیعت دے ہوندے نے. ہائے ہائے کیا بات ہے, غور کریا پوری توجہ دا طالب. او وچوں نہ ترے بندے نکلے چاچا جی تسی نہیں توجہ کی تھی, مینوں دکھ لوے گا رائےوند تک جاندے ہیں مینوں دکھ لوے گا میرا چاچا میرے نال نہیں بولیا. چاچا جی توجہ کرے آئے پوری توجہ دا طالب. جدو ترے بندے بابا جی نکلے فوراً ایک حکم صادر ہویا, آواز قدرت آئی یہ گل کیڑی ہوئی کیویں بھائی انہیں روک لو یہ حمایت کے دشمن میرے مرتضی کے کے دشمن. مالک تو نظر آ جی اون جی ہاتھ بلند کرو مل کے حیدر بسم اللہ کرا پھر ٹن جی ہلے تھوڑی خیر ہوے. بسم اللہ کرا توجہ کریا ہے بڑا پیارا جا اشارہ ہے جی جے گجرات والے نہیں سمجھنا تے پھر میں ذاکری چھڈ دے. توجہ کریا گل کیڑی آکی انہیں روک لو یہ آیت کے دشمن میرے مرتضی کے ولایت کے دشمن یہ جنت علی کے ملنگوں کی شہر یہ دشمن علی کے کدھر آ رہے ہیں. بسم اللہ کر پہل ہاں سناؤ جی سناؤ. جی جی دوزخ میں جائیں گے. اے حافظ
میں صدقے جاواں امام زمانہ تانوں سلامت رکھن، تانوں نظر نہ لگے جی. یہ ہوں اپنی اپنی نہ شروع کر دیو، تسی بھی جیو. میں اللہ اکبر یا رسول اللہ، میں بسم اللہ کراں جی. وہ پاوے جنہ مرضی لیٹ ہوں میں کھلوتا اج، ٹھیک ہے؟ تسی تے نہیں نہ جانا کدھرے، اجے میں چار پانچ مالکاں دے سونے دا دار ٹر گئے نے جی، ہن اٹھے تے میں وی گیا، ٹھیک ہے جی. میں قصیدہ پڑھن لگا وا، بالکل نویں نظم، ٹھیک ہے جی، بالکل نویں نظم پڑھا. علی نال پیار تو رکھ دوست، گل حیدری گل میں چنگی کیتی ہے، بولنا چاہیے سارے دادارا نو تھک گئے، چلو کوشش کر دیا سارا نو جگا لوا. علی لال پیار تمی رکھ دوست، علی لال پیار تمی رکھ دوست، علی لال پیار تمی رکھ دوست، علی لال پیار تمی. بابا جی مشورہ پیا دینا، علی لال پیار تمی پھر ہو سی کیا؟ علی لال پیار تمہیں رکھ دوستا، جنت دا مزہ ایتھے چکھ دوستا، کیا بات ہے؟ جیندے رہو، مالک توڑے تے راضی ہوواں، صدقے جاواں. بس دکھ لگدا اودو جدو بندے سادی جی گل وی چپ کر کے سن لیندے نے، لیکن گل میں بامان نہیں کر سا. توجہ میں ادھر کریا ہے ڈاکٹر صاحب، بندے پہ آکھدن بابا جی ہر مجلس دے وچ ہر محفل دے وچ شیعہ علی علی کر دین. صدقے جاواں گجرات، کیا بات ہے؟ غور کریا جناب، علی علی کر دین، نبی دا ذکر نہیں کردے، بس انجی چلا ہو گیا ہے. علی محمد ہے، محمد علی ہے. جڑے بندے نہیں بولے، جڑے بندے نہیں بولے، سر جاؤ تے دیکھو میرے پاس، میں شیر پڑھنا چاہنا تو آنے اور اپنے قائدی ترجمہ نہیں کرنا چاہنا. گل کڑی آخ رہے ہیں کیوے حیدری دے بن مصطفیٰ نو پڑا، جسم تے جان دیئے مثال کیوے حیدری دے. توجہ تے کرو نا، توجہ تے کرو نا جی، غور کرے آئے. سبحان اللہ، کیا بات ہے؟ کیویں حیدر دے بن مصطفیٰ نو پڑا، جسم توجہ جناب، رکھ چکھ، رکھ چکھ، کیویں حیدر دے بن مصطفیٰ نو پڑا، جسم جان دیے ثبوت تقریب تو حوض کوثر تائی لال لال، تائی لال لال، علی نال نبی نہیں ہو وقت دوستا. نہیں کافی لطف نہیں اٹھایا تو
رکھ دوستا پانی لین چلنا لے چھتیا رکھ دوستا چکھ دوستا وکھ دوستا تے جے سنو تے میں اگلا شعر بھی پڑھنا کافی دل لطف اٹھانا جنا اگر میرا حق بنے پھر کنجوسی نہیں کرنی آؤ اسے لالے دے نال گل کریے گل کری آخر گی میں بھائی تینو شیطان نے ور گلایا ہویا ہے ناز عملاں دا کر لا تو چھڈ دے تینو شیطان نے ور گلایا ہویا ہے سننا جناب شیر بھی پڑھ رکھ دوستا چکھ دوستا وکھ دوستا اگلا کافی ککھ دوستا ککھ تو گل یاد آ گئی اگر آخو تے میرے رائےوند دے ہمسائن ڈاکٹر صوفی اللہ انہاں دا نام ڈاکٹر صوفی اللہ ہو غور کرے جناب پوری توجہ دا طالب نچنی جو میرات بابا جی او سامنے جڑا گھر ہے تسیں ویکھیا ہے ایک مل شروع ہوندا ہے اللہ ہو اللہ ہو اللہ ہو ساری رات میں ستا نہیں سویرے مائی سا جانا سی سبحان اللہ جی او شماری والے تیریاں پھرتیاں نظر نہ لگے بابا جی شیر بنا بابا جی بڑا پیارا کافی ہے رکھ دوستا چکھ دوستا وکھ دوستا اگے ککھ دوستا ککھ دے نال لطف بڑا اٹھایا سارے مجمے دا دل لے کے بابے ہوروں نوں وی ککھ سناؤ بڑا جی صدقے جاواں غور کرے جناب گل کڑی آکھی تینوں شیطان نے ور گلا ادکے
گل یاد ہے، واجب نہیں اوجب ہو گیا اگلا شیر جی، ٹھیک ہے جی. الحمدللہ میری خوشبختی جنہاں دے عقیدے نو زنگ نہیں لگیا او سید میرے پیچھے آ کے بہ گئے. میری خوش نصیبی مؤذن ولایت علی بابا سید سجاد شاہ شماری والے میرے مائی باپ ہیں. میں شیر پڑھ لگا میرا ہمسایا جی اور نہ چنی جو میں رات نا اللہ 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 کرے ڈاکٹر صوفی تجی اللہ سبحان اللہ جیندے رہو. غور کرے جناب او میں ساری رات نہ سوتا سویرے چار پیسہ پڑھنی ہے سر میں میسان والے پاسے تے بعد ٹریا پہلے میں دروازہ کھڑکا کے انہوں نے باہر بلایا میں کہا ڈاکٹر صاحب کی کر دے رہے جے ساری رات میرے پاس ویک کیا تھا چنڈوی میں اللہ نو پیا ملنا میں آخیا منہ تے مسور دی دال جے اللہ نو ملنا تے کربلا ٹر جا صدقے جاوا جڑے بولے ہو جڑے بولے ہو اس سطر تے بولے ہو تہانوں سلام ہو گیا جڑے نہیں بولے شیر سن کے بولنا ضرور میں گل کیڑی آکھی غور کریا ہے گل مان لی گیا تے واپس آ گیا سجاد حسین دے مالک رزق جان و مال دے وچ اضافہ فرماون بادشاہاں دا گھر بندا پیا ہے نا تے کافی خرچ پہ کر دین پاک سین کسے کمینے دا محتاج نہ کر سارے جیندے رہو تے تسی بہ جاؤ سارا کچھ کر لینے دیکھو جس میں کھلے تت ہیر کے گلچے گلشن ہو تو ایسا ہو
کیڑی دا دیا بلا جس میں کھلے تھے ہیر کے گلچے گلشن ہو تو ایسا ہو جس کا ہے اینج خرد پلائی دائی گلشن ہو تو کرما لے ہو باب الحوائج امام موسیٰ قاظم علیہ السلام دے پوترے دا نوکر ہو تو ہر ایک کام جلد دے کیونکہ حیدر کی جھولے میں جو اجدر چیرے بچپن ہو تو ایزا باب شیر جامی نا پا اے تیری مہربانی سبحان اللہ کیا بات ہے پتہ لگتا ہے نعرہ حیدری ایتھو جواب دیو حیدری سارے مل کے ایتھو جواب دیو حیدری پس نہیں آیا جاندا نبی کا بیگر خود ہی آج کہا گیا اللہ آن سلام ہے بھائی اپنے آپ کا جنہیں دہلی امام میں ہاتھ بلند کرو حیدر آج کی نماز کا آخری سجدہ ادا کریں گے تمام حضرات سے گزارش ہے کہ مہربانی کریں صفحہ عذاب پہ ہی تشریف رکھیں چونکہ آپ کی جلدی کے لیے بہت سارے ذاکرین کو شارٹ کیا ہے ان کو روکا بھی گیا ہے کہ ٹائم بہت زیادہ ہو چکا ہے تاکہ مومنی جو ہے وہ اپنی اپنی